عالمی میڈیا نے وی بھارت دے جھوٹے دعویاں دا پول کھول کے رکھ دتا۔ امریکی اخبار نے بھارتی فوج دی صلاحیت تے قابلیت دا بھانڈا چوک وچ بھن چھڈیا۔ امریکی اخبار نیویارک ٹائمز لکھدا اے کہ 50 سال بعد پاکستان تے بھارت دی فضائی جنگ ویکھن لئی ملی، جیہدے وچ پاکستان نے دن دیہاڑے دو بھارتی طیارے سٹے تے پائلٹ دی گرفتاری دے ناقابل تردید ثبوت پیش کیتے۔ اخبار لکھدا اے کہ دوجے پاسے مودی حکومت دے تمام دعوے جھوٹے ثابت ہوئے تے رات دے ہنیرے وچ بھارتی فضائیہ دے حملے راہیں سینکڑیاں دہشت گرداں دی ہلاکت دے دعویاں دی سچائی کجھ درخت تے کھیتاں دی تباہی توں علاوہ کجھ نہ نکلی۔ اخبار دا ایہہ وی آکھنا اے کہ نریندر مودی انتخابی جلسیاں وچ عوامی جذبات بھڑکان لئی حقائق مسخ کر رہے نیں، جدکہ حقیقت ایہہ وے کہ بھارت کول اپنی فوج نوں جنگ واسطے دین لئی صرف 10 دن دا اسلحہ موجود اے۔ اخبار لکھدا اے کہ بھارتی فوج دی حالیہ ٹھکائی توں بعد ایہناں دیاں فوجاں دے حوصلے کافی پست نیں تے بھارتی بری، بحری تے فضائیہ افواج جنگ دی تیاری دی بجائے آپس وچ لڑائیاں کر رہی اے۔ اخبار دے مطابق دوہاں ملکاں دی جنگی صلاحیت دا جیہڑا مظاہرہ سامنے آیا اے، اوہدے وچ پاکستان دا پلہ بھارا رہیا اے۔ جنگی حکمت عملی، پیشہ ورانہ مہارت تے اپنے اہداف دے حصول وچ کامیابی دے تناسب دے لحاظ نال پاکستان انڈیا توں بہت اگے نکل گیا اے۔ ایس رپورٹ توں بعد مودی سرکار نوں پاکستانیاں ولوں ایہی آکھیا جا سکدا اے کہ ساڈی نہ منو، امریکہ دی تے منو، تسیں ساڈے نال نہیں لڑ سکدے۔